مقصد کی ہے عزتاں نو بچاؤنا. نکاح دا کی مقصد ہے؟ عزتاں نو بچاؤنا. ایک دی بیٹی دوسرے دا بیٹا لوکاں دے سامنے رخصتی کرنی اور شریعت مطہرہ دے مطابق کرنی تاکہ لوکاں نو پتہ لگ جاوے نجائز طریقے تو ہٹ کے جائز صورت جڑی شریعت مطہرہ رکھی ہے اس دے مطابق اسی اپنی عزت محفوظ کرنے ہیں. تے ایک عزت محفوظ کردیاں لکھاں عزتاں جس نکاح دے موقع دے اوپر رولیاں جان. توجہ ہے میرے والے؟ ایک عزت محفوظ کرن دے وقت ہزاراں دی تعداد دے اندر عزتاں رولیاں جان. کوئی شادی حالاں دے اندر، کچھ ڈھول والے دے سامنے، کچھ مہندیاں دے موقع تے، کچھ جنابے والی ڈانس دے موقع تے مسلماناں دی عزتاں رولیاں جان. ماسی دی عزت رولے، چاچی دی رولے، پھپھی دی رولے، مامی دی رولے، بہن دی رولے. موڑو مقصد دا پورا نہ ہویا. حق تے اے بندا جویں اے عزت محفوظ کر دے شریعت دے مطابق ایویں جڑیاں باقی عزتاں نے انہاں وی شریعت دے مطابق پردے چ رکھ کے شرم و حیا قائم رکھے. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے آون دا مقصد اے نہیں سی کہ صرف ایک سنت لاؤ جڑی سوکھی لگے تے باقیاں نو چھوڑ دے. وہ نہ جویں حضور پاک دی نکاح سنت ہے نا ایویں نکاح دا طریقہ بھی سونے نبی دسیا ہے. نماز پڑھنے نکاح دی نماز شرطیں، روزہ رکھنے روزے دی شرطیں، حج کرنے حج دی شرطیں، عمرہ کرنے عمرے دی شرطیں. ہر عبادت دی کوئی نہ کوئی شرط کھلوتی ہے. کیا نکاح واسطے کوئی شرط کوئی نہیں؟ بولو دے صحیح. نکاح واسطے کوئی شرط کوئی نہیں. صرف ساڈے ذہن دے اندر ایہی کھلوتا ہے کہ نکاح سنت ہے، شادی سنت ہے، ہر حال وچ کرنی ہے. حالانکہ ہر بندے دے اوتے سنت نہیں. توجہ ہے کہ کوئی نہیں؟ ہر بندے اوتے نکاح سنت نہیں. کسے واسطے سنت ہے، کسے واسطے حرام ہے، کسے واسطے فرض ہے. سنت کندے واسطے؟ جیڑا بندہ یہ یقین رکھدا ہے کہ شادی تو بغیر میں برائی والے مائل نہیں ہوواں گا، اور اے بھی نال ہے کہ اگر شادی کراں تے گھر والیاں دا نان و نفقہ بچیاں دا پورا کر لواں گا، ان دے واسطے تے ہے سنت ہے. تے جیڑا بندہ اے یقین رکھدا ہے کہ نکاح کر کے آواں گا تے جنوں ویاہ کے لے آواں گا ان دی عزت دا میں خیال نہیں رکھ سکدا، ان دا نان و نفقہ پورا نہیں کر سکدا، ان دے واسطے نکاح کرنا حرام ہے. نکاح کرنا کی ہے؟ حرام ہے. کدے واسطے؟ جیڑا بندہ اے یقین رکھدا ہے کہ میں نکاح کر کے تے لے آؤں لیکن انہوں گھر با کے شریعت کے مطابق کھوا نہیں سکدا، ان دے واسطے نکاح کرنا حرام ہے، جائز کوئی نہیں. لیکن آج یا ویاہ کے لیونی انہوں آگنا تو بھی کما دے میں بھی کماؤں گا. نہیں توجہ کی تو بھی کما دے میں بھی کماؤں گا. میں کلہ تیرا بھار نہیں چاہ سکتا. اگر بھار نہ میں چاہ سکتا تو شریعت تیرے اوپر پہلے ہی حرام کر دیتا سی. جدو حرام سی اس پلے آیا کیوں ہے کہ اگر ان کا نان نفقہ روٹی پوری نہیں سی کر سکتا، شریعت تیرے واسطے جائز نہیں سی رکھیا. شریعت جائز ان کے واسطے رکھے تے سنت ان کے واسطے بنی ہے جیڑا ویاہ کے لے آوے عزت بھی محفوظ کر سکتا ہوئے، ان دی روٹی دے ٹکر بھی پورا کر سکتا ہوئے. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، سنت مصطفیٰ، تعلیم مصطفیٰ. تو جو ہے نا جی اگر نکاح کر کے وہ خواہش پوری کرنی ہے تو مڑ جانوراں تے انساناں فرق کی ہو ہے. جانور بھی خواہش پوری کرے، انسان بھی پوری کرے. جانور نو بھی نہ پتہ ہوئے کہ عزت کیویں محفوظ کرنی، انسان نو بھی پتہ نہ ہوئے، مڑ فرق کی ہویا. اوے اللہ دے بندیا خواہش پوری کر
لیکن شریعت دے دائرے چ رہ کے کر جیڑا شریعت پاک دائرہ رکھے کی نکاح والی صورت ہے نکاح کرن تو بعد گھر والی دی عزت ہی محفوظ رہے تیری نگاہ بھی محفوظ رہے ان دی عزت محفوظ ان دی نگاہ ہی محفوظ تیری عزت بھی محفوظ تیری نگاہ بھی محفوظ موڑ نکاح کا مقصد پورا ہو سی توجہ ہے میرے بلے لیکن آپ دین مننے ہے اپنا بنایا ہویا رسول دے بنایا دین والے آپ نہیں آیا لے جی اگر رسول پاک دے بنایا دین والے ہوں دے جیڑی شاید فرض سی انہوں مقدم رکھ دے جیڑی واجب سی انہوں مقدم رکھ دے سنت جویں ایسی فرضہ تے واجبہ تو بعد رکھ دے لیکن اسا سنتانوں تے مستحبات نو فرضہ تو بدائی کھڑتے ہیں نماز کی ہے سارے بولو فرض عین ہے یہ ہے کہ نہیں پردہ کی ہے واجب اس دور فرض ہے نماز دے نیڑے نہ جائیے دیاں بہنوں نو پردے کران دے نیڑے نہ جائیے روزے دے نیڑے نہ جائیے حج زکات دے نیڑے نہ جائیے عشر زکات انہاں دے نیڑے نہ جائیے کہ شادی سنت نو ہر بندہ زندہ کرے کیوں اتنے خواہش پوری ہوندی ہے اگر دین دا جز سمجھ کے سنت نو زندہ کیتا جاندہ نا شادی نو کہ مڑ شادی دے اوپر جڑیاں موجودہ رسومات نے انہاں نو بھی رد کیتا جاندہ تے جڑیاں شریعت پاک دے اندر فرائض واجبات سنن موقدہ نے انہاں دی بھی پاسداری کیتی جاندی جدو فرض واجب پورے کر کے سنتا والے بندہ آوے رب اودا راضی ہوتا ہے جدو سنتا دے اوتے عمل کرے تے کسے تے کرے کسے تے نہ کرے اینو مومن نہیں آندے مومن آندا ہے کہ شریعت جیڑی شے فرض کیتی ہے اونوں فرض سمجھ کے کرساں جیڑی شے واجب کیتی ہے اونوں واجب کرساں جیڑی شریعت سنت رکھی ہے جیڑی موقع ہے اونوں پہلا رکھساں جیڑی غیر موقع ہے اونوں بعد وچ رکھساں جیڑا بندہ اینی شریعت تے چلے اللہ اودے نال پیار کردا ہے عظمت دین مصطفیٰ نکاح کا کی مقصد سے ہے ایک عزت محفوظ کرنا دوسرا نکاح دی تے جیڑا بندہ شادی دے موقع دے اتے ویڈیو والے نو بلا کے پہلے دے ہی مقصد نو مٹی وچ رول دے گے تے ویڈیو والے نو لیا کے تے اپنی عزتاں دا ہار سنگار کروا کے تے ویڈیو بنواوے تے جڑا سونے نبی مقصد دسیا وہ تو پورا نہ ہویا سونے نبی کی مقصد دسیا نگاہ دی حفاظت تے عزت حفاظت شریعت پاک کا بغیر میک اپ ہار سنگار تو بھی شریعت باہر نہیں ویکھن دیندی تے جڑا ہار سنگار کرا کے تے ویڈیو بنواوے خدا دی قسم کر کے نا ان دے نہ رب راضی ہونا ہے نہ رب دا رسول راضی ہونا ہے غیرت مند تے شرم و حیا دا پیکر وہ بندہ ہوتا ہے جڑا سنت نو زندہ کرے عزت بچاوے نہ کسے ڈھول والے نو گھر وڑن دے نہ کسے ویڈیو والے کنجر نو گھر وڑن دے اپنی عزت نو اونج پردے چ رکھے جنہیں سونے نبی نے سیدہ فاطمہ نے رکھا کلمہ حضور دا ہوئے طریقہ یہود دا ہوئے انہوں مسلمانی نہیں آئی نبی سادہ بڑیا شانہ والا ہے ان دے شک تے نبی دا ہر طریقہ بھی شان والا ہے لگتا ہے تسا یار چپ بیٹھے ہو کوئی ذوق ہے تو کوئی نہ جڑے جندے بیٹھے ہو تے ذوق وچ بیٹھے ہاتھ چوک کے بولو سبحان اللہ شادی دے موقع دے اوتے بیٹھے ہو اے ایک وکھری گل ہے کہ سونے نبی دا ذکر پہ ہوندا ہے اگر ایتھے کوئی ڈوم تے میراثی آیا ہوندا اللہ سونا معاف کرے تے ایتھے بندہ ہے کھلوون دی جگہ لبنی آئی بولو تو صحیح اچھا جڑے ڈوم تے میراثی تے کنجرا لے جاندے او ہندو ہوندے کراڑ ہوندے سکھ ہوندے کون ہوندے اب بولو تو صحیح مسلمان نہیں ہوندے کلمہ تے ضرور تے پڑھ دینا آندے نا ویسے مسلمان ہیں ادھر رش ہوئے تے ادھر بندے ہیں پئے ہوئے جویں کل خانی تے آئے مڑ مسلمانی تو اپنی ہوئی نا ایویں نہیں
اگر رکھے تو میاں صاحب کی گل سناوا میں نے ہاتھ چک کے بول سبحان اللہ میاں صاحب بولے نے کشمیر دے ولی آپ فرماؤندے نے ایسا دنیا دے لوکاں کولوں دنیا دے او لوکاں کولوں تے منگ پنا فقیراں سچے دا مل کوٹی پوتے تے چھوٹے دا مل ہی سچے دا مل کوٹی پوتے تے چھوٹے دا مل ہیرا تے قدر قرآن دا حضور دا دین ہے قرآن ہے ان دی عزت آج کوئی نہیں آج قرآن دی گل لاوے تے بندے نہ دسن کنجر خانہ ہوئے تے بندیاں دا ہجوم ہوئے اینو اندر کے اندر دا ایمان مک گئے اندر جڑا ایمان دا دیوا بلدا نا وہ مک گئے اگر دیوا بلدا ہوندا تے جتھے حضور دے دین دی گل ہوندی اوتھے پیر رکھن دی جگہ ہوندی بازاراں وچ جاؤ رش سینماں وچ جاؤ رش جتھے جا رش لیکن مسجداں ویران رسول دے دین والیاں محفلاں ویران لیکن دعویٰ کی ہو سی سا یا بند ہونے کی جنت ساری پکی ہے توجہ ہے قدر قرآن دا اساں کی جانیے اور دنیا دار کمیلے قدر قرآن دا جان والے او یارو سو گئے بچی